Dairy farm. تسی دسو نا آپ جی، رفیق گجر دے ڈیری فارم تے کھڑے جی اسی۔ جی بالکل۔ تے ایہہ دسو کیہڑیاں مجھاں جی؟ ایہہ مجھ باکھڑیاں ساڈے کول، دو مجھاں نیں ساڈے فارم دے وچ ایس ٹائم۔ اچھا جی۔ تے گبھناں وی ہوئیاں ہوئیاں کہ اللہ جانے نکلدیاں نہیں نکلدیاں۔ اچھا۔ ٹھیک اے جی۔ تے کی مل آ جی؟ کرنا چاہندے آں اسی نا 3.5 لکھ روپے مل کردے آں۔ اچھا۔ ٹھیک اے جی۔ تے باقی جے کوئی جی پیار والا آئے، کوئی پیار محبت کر کے اوہنوں دے دیاں گے۔ کنا ددھ مجھ تھلے، اک تھلے؟ تقریباً ایسا مجھاں کول ددھ ہیگا 7-7 کلو۔ 7-7 کلو، دونوں ٹائم the, اک ٹائم the? دونوں ٹائماں دا۔ دونوں ٹائماں دا۔ ہاں جی، اک ٹائم 3 کلو، اک ٹائم 4 کلو۔ اک ٹائم 3 کلو تے اک ٹائم 4 کلو۔ اک ٹائم 4 کلو۔ ٹھیک ہو گیا۔ تے رفیق گجر صاحب دی ڈیری اے؟ رفیق گجر ڈیری فارم۔ رفیق گجر، گوت کیہڑی گجراں دی؟ دسو جی بابا جی۔ چیچی گجر۔ اسی نون گجر آں جی۔ ایہہ دیکھو ذرا، مجھاں ساریاں ساڈیاں دکھاؤ۔ تے پچھوں ماشاءاللہ جی۔ اک تے اک اوہ آ دوجی۔ ایہہ جا رہی دوجی۔ آ دونوں مجھاں جی فار سیل آ جی۔ اوہ پہلا نا، ایہہ دوجا نا۔ اوہ پہلا نا، دوجا نا۔ لہندے پنجاب، سوہنے پنجاب نوں دیکھن والیو، 3.5 لکھ مل دوواں دا یا کلی کلی دا؟ دوواں دا 3.5 لکھ مل۔ رفیق گجر، عزیز ٹاؤن، مجھاں دی کالونی وچ۔ رفیق چیچی گجر چاچا جی، ایہناں دا۔ عبداللہ پل توں ادھا کلومیٹر اندر آن کے ساڈی ڈیری فارم آ۔ سمندری روڈ، عبداللہ پل توں ادھا کلومیٹر اندر آ کے عزیز ٹاؤن دے وچ رفیق گجر ڈیری فارم دے۔ جی بالکل۔ ٹھیک۔ اگر کوئی سجن دوست کوئی ساڈا وزٹ کرنا چاہوے، آن کے ساڈے تے وزٹ کر سکدا۔ ٹھیک ہو گیا جی۔ ٹھیک اے جی۔ ٹھیک۔ اچھا جی گجر صاحب، پچھوں کیہڑا ضلع اپنا؟ امرتسر۔ ہاں جی۔